پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت کی نازی حکومت مقبوضہ جموں کشمیر دے اندر کسی بھی اہم آواز کو روکنے دے واسطے کئی طرح دے خوفناک حربے استعمال کر رہے ہیں۔ سینسرشپ مقبوضہ جموں کشمیر وچ اختلاف رائے کو دبانے اور سچائی کو چپ کرانے دا ایک آلہ بن گیا ہے۔ اگست 2019 وچ بھارت دی طرف تے خطے دی خصوصی حیثیت کو منسوخ کرنے کے بعد مقبوضہ جموں کشمیر وچ سینسرشپ ایک نئی بلندیاں تک پہنچ چکی ہے۔ کشمیر وچ میڈیا اور سماجی آوازاں دے خلاف مودی حکومت دا کریک ڈاؤن صرف حکومت کی سچائی کے خوف کی نشاندہی کرتا ہے۔ مقبوضہ جموں کشمیر کے اندر کسی بھی اختلافی آواز کو دبانے کے واسطے عام شہریوں کے سوشل میڈیا اکاؤنٹس کو لگاتار سینسر کیتا جا رہا ہے۔ صحافیاں، انسانی حقوق کے کارکنوں اور عام شہریوں کو صرف سوشل میڈیا کے اوپر اپنی رائے کا اظہار کرنے کے اوپر گرفتار کیا جاتا ہے اور سخت شدت کا نشانہ بنایا جاتا ہے۔ کشمیریوں کے موبائل فون ٹیپ کیتے جاندے ہیں اور انہاں دی سرگرمیاں دے اوپر بھارتی ایجنسیاں سن سخت نظر رکھی ہوئی ہے۔ مقبوضہ جموں کشمیر دے اندر معلومات دے اوپر بھارت دا گل کٹنے دا مقصد حق دی آواز کو دبانا ہے، لیکن یہ زمینی حقائق کو چھپا نہیں سکتے۔ کشمیریوں دی آواز دبا کے بھارت صرف اپنی پالیسیاں کو اور زیادہ مضبوط کرنا چاہتا ہے، لیکن بھارت اس وچ کسی بھی صورت وچ کامیاب نہیں ہو سکتا۔ مقبوضہ جموں کشمیر دے اندر جائز سیاسی آوازاں کو قومی سلامتی دی آڑ دے وچ چپ کرانا بھارت دی ہردرمی ہے۔ مقبوضہ جموں کشمیر دے اندر سینسرشپ دا نوا نظام سیکورٹی دے بارے وچ نہیں ہے، بلکہ ایک لوکاں کو دبانے دے واسطے کیتا جا رہا ہے۔ کشمیریوں دی خاموشی رضامندی نہیں ہے، بلکہ یہ قبرستان جیسی خاموشی ایک لاوا پک رہا ہے اور یہ مسلسل ایک مہم دا نتیجہ بن رہی ہے۔ مقبوضہ علاقے وچ بھارت دی سینسرشپ دنیا تے سچائی کو چھپانے دی ایک مایوسی کو ظاہر کر رہی ہے۔ لہذا عالمی برادری کو چاہیے کہ مقبوضہ جموں کشمیر دے اندر بھارتی ظلم کو بند کرانے وچ اپنا کردار ادا کرے اور لوکاں دی حق کی آواز کو سنیں۔